ونصلی ونسلم علی رسولہ الکریم الذی روحہ نسخۃ الاحدیۃ فی اللاہوت قلبہ خزانۃ الحی الذی لا یموت طاؤس الکبریاء وخمام الجبروت جسدہ صورۃ الملک والملکوت الذی هو فلق صبح انوار الوحدانیہ وطلعت شمس الاسرار الربانیہ وبہجت قمر الحقائق السمدانیہ وطور تجلیت الاحسانیہ وعرش حضرت الحضرات الرحمانیہ ان مولد محمد صلی اللہ علیہ وسلم سر فی سر مستور بے سر لے سر لا یعلمہ عالم ولا یدرکہ مدرک ولا یعقل العاقلون سبحان ربک رب العزت عما یصفون قال اللہ جل شانہ فی کلامہ المجید وفرقان الحمید وہو اصدق القائلین وقولہ الحق اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اولئک یدعون الی النار واللہ یدعو الی الجنۃ والمغفرۃ باذنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم المدینہ تو چوپی کر گیا جتھے سونے دا ڈیرا ہوئے او تے عرش تو بھی افضل ہے تے تسی چوپو المدینہ تو معلقۃ بالجنہ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما درود پڑھو یا حبیب اللہ الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ. قابل سادہ احترام علماء اکرام نعت خوانان مصطفیٰ اور میرے بہت ہی پیارے عزیز جناب سعید رحمانی صاحب، دیگر سنی غیور جوانوں دوستو عزیزو بچیو، سورہ بقرہ چوں بس پہلے 5 منٹ پرابلم ہوئے گا تو یہ میں تھوڑا جا راہ سیدھا کر لیں دیو اور پھر انشاءاللہ نشانیاں گندیاں رات لنگ دی جائے گی. اولائکا سورہ بقرہ چوں میں آیت پڑھی اور ترجمہ کرنا. اولائکا تقریر تے یہ جڑی 5 منٹ میں پہلے کرنی ہے. یدعون الی النار اللہ کہندا کچھ لوگ ای ہو جائے نے جڑے اگ ول بلاندے نے دوزخ ول بلاندے نے اور انہاں دے مقابلے وچ اللہ واللہ یدعو الی الجنۃ والمغفرہ اللہ بلاندا ہے جنت ول تے بخشش ول. میں پھر سمجھان دی کوشش کرنا. کچھ لوگ نے شیطان او دوزخ ول بلاندے نے اللہ آندا ہے میں بلانا جنت ول تے بخشش ول. سیانے بندے ہو اینے بیٹھے ہو رب نے جنت دا ذکر پہلا کیتا ہے. میں مولویاں کو رٹا نہیں لایا بھی دگڑ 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 نہ تینوں سمجھانا ہے تے اگے جانا ہے. جنت دا ذکر پہلا کیتا ہے تے بخشش دا بعد وچ میں حیران ہو گیا بھی اے کیڑی جنت ہے جڑی بخشے جان تو پہلے ملے گی. وٹ پان والے مولوی نا میرے سجے کھبے پویا جی مسکران والے بھی جنت تے ملے گی مرن تو بعد بخشش ہوئے گی تے ٹھیک ہے. اے کیڑی جنت ہے جدل رب دعوت پیا دیندا پی آؤ جنت دی طرف تے پھر بخشش دی طرف. عجیب جنت ہے. جنت پہلے تے بخشش. میں ایت پڑھنا سورہ آل عمران چوں وساریو الی مغفرۃ من ربکم وجنۃ ارضها السماوات والارض اعدت للمتقین. اللہ کہندا دوڑو بھجو اللہ دی بخشش دی طرف تے پھر جنت دی طرف جڑی زمیناں آسماناں دے برابر کھلی ہے تے اللہ نے متقیاں واسطے بنائی ہے. لکھو بخشش دا ذکر پہلا کیتا سو تے جنت دا بعد. سورہ حدید وچ آیت پڑھنا سابقو الی مغفرۃ من ربکم وجنۃ ارضها کارض السماء والارض اعدت للذین آمنوا. اللہ کہندا سبقت لے جاؤ جلدی کرو اللہ دی مغفرت دی طرف اور جنت دی طرف جیڑی زمین اسمان دے برابر ہے اللہ نے مومن لئی بنائی ہے. جیڑی 7 اسماناں تے 7 زمیناں دے برابر کھلی ہے 14 طبقاں وار او بنائی ہے متقی لئی. 7 زمیناں تے 7 اسمان 14 طبقاں دے برابر کھلی جنت اے بنی ہے متقی لئی تے امام المتقین لئی کڈی کو ہوئے گی.
اے تے بنی ہے 14 طبقاں دا والی تے آ متقی تے جڑا متقیاں دا امام ہے او بولو اے یار ہاں دونوں ایتاں وچ بخشش دا ذکر پہلا تے جنت دا بعد وچ خدا را سمجھا جی جڑی میں پہلے پڑھی ہے او دے وچ جنت دا پہلا تے بخشش دا اے دا مطلب ہے جنت دیاں قسماں دو نے دو کنیاں دو ایک بخشے جان تو بعد ملے گی ایک بخشے جان تو پہلے ملے گی یہ اتھوں تک سمجھ آ گئی تے ہاتھ کھڑے کرو میں آگے چلاں کیوں جی کنیاں قسماں ہو گئیاں میں قرآن چو پڑھ رہے ہیں ٹولے نہیں دو ایک بخشین تو پہلے یا پانچ لبنی یہ بھی او کیڑی ہے تے ایک بخشے جان تو بعد میں ہو رہے قید پڑھا تاکہ کم تھوڑا جا سیدھا ہو جائے جڑے علماء نے انہوں نے بھی لطف آوے پھر تے انشاءاللہ مدینے دیاں گلاں ہونیاں نے مثل الذین ينفقون اموالهم ابتغاء مرضات الله وتثبيتا من انفسهم كمثل جنة بربوة اصابها وابل فآتت اكلها ضعفين فإن لم يصبها وابل فطل والله بما تعملون بصير. میں پڑھیا ہے اللہ آندا مثال کچھ لوگاں دی جڑے خرچ کردے نے اپنا مال اللہ دی رضا لئی تے دلاں دی مضبوطی لئی اینا دی مثال اس ویکھیاں ہے اس جنت دی ایک قرآن آندا ہے جڑی ٹبے تے آ چوپی کر گئے ہو کتھے آ یار اج تک مولویوں کو سندے رہے اندہ سدرۃ المنتہا اندہ جنت الماوا جنت سدرہ دے کولے اے ٹبے والی جنت کیڑی اصل اے جڑیاں گلاں میں کردا انہاں دا تو عادی نہیں جے بی بی لیما دی ڈاچی پجاواں تے تینوں بھی پتہ ہوے پہ اگے سنیا اوے جنت قرآن کہندا ہے سدرہ دے کولے اے ٹبے والی کیڑی ہے جنت ملنی ہے مرن تو بعد تے بخشن تو بعد اے بخشے جان تو پہلے جنت کیڑی ہے وہ بھی جنت ہے اے بھی جنت دوویں جنتاں نے نا آؤ پہلے ٹبا لبیے پھر جنت لبیے ہولی ہولی کم سوکھا ہوندا جائے گا مدینے دے نے 100 نا کنے اج میں کیڈی وڈی غلط فہمی کرنی ہے اینی وڈی کہ میرا خیال ہے تواڈے وچوں جے 100 تے 99 بندیاں نوں دا پہلے پتہ نہیں ہونا سارے اسی سراں لالا کے مولویاں کولوں تے نعت خانہ کولوں سننے ہیں شاہ مدینہ یثرب کے والی سارے نبی لا حول ولا قوت الا باللہ العلی العظیم نبی نے کیا جڑا میرے شہر نو یثرب کہے او دے اعمال نامے وچ ایک کبیرہ گناہ لکھیا جاندا ہے یہ پتہ تانوں اے دا میں مولویاں نہیں تانوں پوچھنا پتہ اس تے یثرب یثرب کیتی جاندے ہیں نبی نے کہا جڑا یثرب کہے میرے شہر نو او دے اعمال نامے وچ کبیرہ گناہ لکھیا جاندا ہے اے مدینہ طیبہ ہے یثرب نہیں یا رسول اللہ جے کو بھول کے کہہ ہی دے فرمایا پھر وہ 10 باری کفارے دے طور تے کہے مدینہ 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 پھر معافی ملے گی تو نعت خانہ کو سنی جانا شاہ مدینہ یثرب کے والی خبردار آج تو بعد میرے نبی دے شہر نو یثرب نہ کہیں کی کہنا ہے اجے تو میں ادھر آنا ہے مدینے دے بس مشکل 2-4 منٹ ہیں مجبوری میری تواڈے چہرے لڑک گیا 100 نا ہے مدینے دا اونا وچ ایک نا ہے ین در یہ نون دال رے مادہ ند ین در دا معنی ہے خوشبوواں والا ٹبا ہائے تیرے سجے کھبے عالم پین ہے نا تے ویکھی سڑیا کیڑا بیٹھا ہے تیرا ہونا کتھے آ اے میرے نال ساڑے یا مدینے نالے مدینے دا نا ہے یندر خوشبوواں والا ٹبا ٹبا لب گئی ہون گالے جنت دی میرے نبی نے کیا المدینہ تو ملکۃ بالجنہ پورا مدینہ ہی جنت ہے
पूरा मदीना ही बोलो बोलो अजे मैं निशानियां वाला सफर नहीं शुरू किया पूरा मदीना ही अजे लुत्फ नहीं आया बोल पूरा मदीना ही एक बुजुर्ग सैयद मदीने चला गया ध्यान मेरे हल कर जाके उथे एक टुकड़ा है जिन्हों रियाजुल जन्ना कहते हैं रब तेन भी लै जाए हरे रंग के कलीन विछे ने जन्नत की जमीन का टुकड़ा है ओ हजरत साहब जरा सी ना सैयद बादशाह ओनू जगह लभ गई फजर की नमाज वेले उथे खलोण दी जिन्हों रियाजुल जन्ना आंदे ने जिहड़ा उहदे नाल दा ग्रुप सी उन्हां नूं थां उथे लभी नहीं जदों मौलवी ने कहना अल्लाह अकबर ते ओ भी मगर कहंदा अल्लाह अकबर ते दिल च ख्याल पिया हुंदा भी मैं ते जन्नत च नीति खलोता ते मेरे नाल दियां नूं इत्थे थां लभी चुप ही कर गए हो मैं नीति है जन्नत च अजे ते मैं मुढ़ पिया बनना ते मेरे नाल दे पिछे रह गए किस्मत उन्हां दी नमाज पढ़ी गई ते दिल च आया चल उस गली च चलीए जिथे हुसैन रहिंदा सी मैं वेखना तुहाडे चेहरिਆਂ ਨੂੰ ਇਹ ਕਹਿੰਦਾ ਬਜ਼ੁਰਗ ਸੈयद के मैं ਚੱਲਿਆ ਅੱਗੋਂ ਇੱਕ ਮਜਜ਼ੂਬਾ ਦਰਵੇਸ਼ ਔਰਤ ਟੁਰੀ ਆਉਂਦੀ ਏ ਉਹਨੂੰ ਵੇਖ ਕੇ ਉਹ ਬਾਬਾ ਸੈयद 80 ਸਾਲ ਦੀ ਉਮਰ ਦਾ ਹੁੰਦਾ ਵੀ ਮੈਂ ਕੰਧ ਨਾਲ ਹੋ ਗਿਆ ਵੀ ਇਹ ਲੰਘ ਜਾਏ ਤੇ ਉਹ ਮੇਰੇ ਅੱਗੇ ਖਲੋ ਕੇ ਆਂਦੀ ਏ ਮੌਲਵੀ ਕੀ ਸੋਚਦਾ ਰਿਹਾ ਨਮਾਜ਼ ਵਿੱਚ ਮਰਜ਼ੀ ਹੈ ਤੁਹਾਡੀ ਕੀ ਸੋਚਦਾ ਰਿਹਾ कि तू मदीने च नीती है जन्नत ते तेरे नाल दे पिछे रह गए इंज नहीं वो हैरान होके पूछदा भी बीबी फिर गल की है उन्हें कहा इन्नल मदीना ता कुल्लुहा जन्नतुन यार दा पूरा मदीना ही जन्नत है मैं मदीने की शान नहीं बयान करनी मैं अपने मौजू वाल चलना है एक गल और सियालवी सिलसिला पीर मेर अली शाह साहब दा पीर खाना है शमसुद्दीन सियालवी कमरुद्दीन सियालवी लाजपाल पीर सियाल कोई नहीं गल नहीं भी तो भी मनो बजुर्गों के नाल लेने चाहिए ए गुआंढी मुरीद कहन लगा दुआ करो मैं मदीने चलिया हज लई जे समझेगा तो पाड़ जाएगा रात को सुत्या पिया भी जन्नत नजर आएगी जे समझो तो कह लगे एक मिनट खलो जा अंदर गया अंदरों चिट्टा कपड़ा अपने कफन का चुक लिया वो कहता बाबा जी इनू जमजम धो के लिया क्या नहीं तुसी तो समझो मन ला रहे हो इनू जमजम धोना क्या नहीं इनू रोजे नाल लाना क्या नहीं किवें कहन लगा मदीने दी गली दी नुक्कर ते खलो जाई ते इंतजार करी अगर कोई कुत्ता आ रहा होवे मदीने दा ते राह च मेरा कफन वछा दियो उत्तों लंघ गया ते ले आवी जागी ए गली दी नुक्कर ते खलो जाई ते कुत्ता को आ रहा होवे मदीने दा मौलवियों ए जमाने दा वली है जेड़ा मदीने दे कुत्ते नू पिया उड़ीकदा तू आना मुहम्मद मेरी मिसल है ओने क्या जरूर जिवें हुक्म ओने कफन जेड़ा सी ना ख्वाजा कमरुद्दीन सियालवी दा रहमतुल्लाह ताला अलैह ओ ओने लपेट के झोले च पा लिया जदों हज करके मदीने समझ आ रही गल अजे ते मैं तमीज ही बनन दिया ए हज फारग हो गया ना ते मदीने आया ते ज़हन च ओ खो पीर वाली खाश ते रह गई निकलिया एक गली दी नुक्कर ते खलो गया ते चौकड़ा कुत्तियां दा टुरिया आउंदा वेखियो रहमानी किन्ने चार सारे बोलो चार इन्हें कल भी मौज बन गई मेरे मुर्शद दी लाई हुई ड्यूटी पूरी हो गई इन्हें कफन वछाया राज किथे पढ़ रहे हैं यार इन्हें कफन वछाया गलीच भी आउंदे जूने पे इनू पता सी भी चंद्रकोट दे कुत्ते भी कुत्ते होंदे ने इनू ये नहीं सी पता मदीने दे कुत्ते कुत्ते नहीं होंदे इन्हें गली विच कफन वछाया ते आप हाथ बन के खलो गया कुत्ते आए करीब उन्हें वली दा कफन वेखे आए आए एक कुत्ते ने सूंघिया ते वापस मुड़ पे लोगों समझो वापस
ਮੁੜ ਪੈ। ਜਦੋਂ ਮੁੜੇ ਨਾ ਤੇ ਮਰੀਦ ਭੱਜ ਕੇ ਕਹਿੰਦਾ ਵਾਸਤਾ ਜੇ ਗੁੰਬਦ ਵਾਲੇ ਦਾ ਇੱਕ ਤੇ ਲੰਘੋ। ਕਿਸ ਮਜ਼ੂ ਨੂੰ ਮੈਂ ਸ਼ੁਰੂ ਕਰ ਬੈਠਾ ਯਾਰ। ਫਿਰ ਸਮਝ, ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਦਾ ਵਾਸਤਾ ਜੇ ਇੱਕ ਤੇ ਲੰਘੋ। ਤਿੰਨ ਖਲੋਤੇ ਰਹਿ, ਇੱਕ ਮੁੜਿਆ ਵਾਪਸ। ਇੱਕ ਵਾਰੀ ਬੋਲੋ ਮੈਨੂੰ ਵੀ ਠੰਡ ਪੈ ਜਾਏ। ਤਿੰਨ ਖਲੋਤੇ ਰਹਿ, ਇੱਕ ਮੁੜਿਆ ਵਾਪਸ। ਮਰੀਦ ਉਹਨ ਵੇਂਦਾ ਵੀ ਇਹ ਕੀ ਕਰਦਾ। ਉਹ ਕਰੀਬ ਆਇਆ, ਉਹਨੇ ਅੰਜ ਪੈਰ ਚੁੱਕਿਆ ਤੇ ਕਫਨ ਦੇ ਉੱਤੇ ਲਾ ਕੇ ਇੰਜ ਮੇਰੇ ਵੱਲ ਵੇਖਿਆ ਸੋ ਕਹਿੰਦਾ ਠੀਕ ਹੈ। ਪੈਰ ਲਾ ਕੇ ਵਾਪਸ ਮੁੜ ਗਿਆ। ਇਹਨੇ ਕਫਨ ਵਲੇਟਿਆ, ਵਾਪਸ ਆ ਗਿਆ ਸਿਆਲ ਸ਼ਰੀਫ। ਕਹਿੰਦਾ ਸਿਆਲ ਦੇ ਲਾੜਿਆ ਕੁੱਤੇ ਲੰਘੇ ਨਹੀਂ ਹੋ, ਇੱਕ ਨੇ ਪੈਰ ਲਾਇਆ ਹੀ। ਇਹ ਜ਼ਮਾਨੇ ਦਾ ਵਲੀ ਚੁੰਮਦਾ ਵੀ ਏ, ਕਹਿੰਦਾ ਕਿੱਡਾ ਕਰੀਮ ਕੁੱਤਾ ਹੈ ਮਦੀਨੇ ਦਾ, ਕਿੱਡਾ ਕਰਮ ਕੀਤਾ ਸੂ ਮੇਰੇ ਤੇ। ਇਹ ਮੇਰ ਅਲੀ ਸ਼ਾਹ ਦਾ ਪੀਰੀ, ਕਿੱਡਾ ਕਰਮ ਕੀਤਾ ਓ ਮਦੀਨੇ ਦੇ ਕੁੱਤਿਆ, ਮੇਰੇ ਕਫਨ ਨੂੰ ਕਦਮ ਲਾਇਆ ਹੀ। ਇਹ ਮਦੀਨਾ, ਇਹ ਕੀ ਹੈ? ਮਦੀਨਾ ਜन्नत है, मदीना जन्नत है। मैनू दो टिब्बे नजर आए ने ते दो ही जनता। इथों तक मेरिया कई केसटा तक सफर होएगा, इदू अगे अज असा नवा करना। दो टिब्बे, एक टिब्बा मदीने दा ते दूजा जेड़े मनन वाले वो ते हाल हाल करे जे, जेड़े नहीं मनन वाले जरा को कौड़ी घुट भर के ना कौड़ी गोली तो नीवी कर लिया जे। इमामे ज़ैनुल आबिदीन अलैहि सलाम कहंदे ने सईदा दा बाबा, इन्ना कब्र अल हुसैन मेरे बाबे हुसैन दी कबर करबला विच नहीं, जन्नत दियां टिब्बियां विचों एक टिब्बे ते है। नाराए तकबीर, नाराए रिसालत। आज असा देखना है कि मदीने च जन्नत की केड़ी केड़ी निशानी है, तो आगे नू जन्नत मनी है। मौजू बदल दिया, बदल दिया। डाची पढ़ा बीबी दी कि पढ़ा है मैं? आओ मैं तेनू दसना एक नबियां दा ताजदार। पहला मैं तेनू हवाला दे लिया, मगरों खुरकना भी दे में ना फोन करदा रही। वफाउल वफा एक, खलासातुल वफा दो, राहतुल कुलूब तीन। बढ़िया बोलो तो सही, बढ़िया ने। आ मैं तेन दसा, ओए नबी ने अली दी बांह फड़ी है। एक जुमला नहीं, एक हरफ भी अगे पिछे होवे ते मेरी सदा मौत, ते जे सही होवे ते सुभान अल्लाह कहना। एक नबियां दा ताजदार, एक वलियां दा ताजदार है। फरमाया वली मेरे नाल मदीने चों निकली है। अगे अगे नबी है, मगर मगर अली मुर्तदा है। मैं निशानी मदीने च पढ़न लगा जन्नत दी पहली, ते निशानियां पढ़न दा मोड़ है, थक नहीं जाओगे। अगे अगे नबी जे जागियो ते अज इंशाअल्लाह तेनू जन्नत लभेगी, जो कुछ मैं कहन लगा, क्योंकि जिंदगी च पहली बारी तेरे हिस्से च आया, मैं पढ़ी नहीं। अगे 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 नबी है, मगर मगर अली है। एक नखलस्तान मदीना है, खजूरां दा बाग है। ये वफाल वफा उठा जा मेरे नबी दाखल होए। एक खजूर दे कोलों नबी लंघन लगा, खजूर बोल पई, खजूर बोल पई। हौली नहीं बोली, जोर ला के नाल दियां खजूरां नू कहंदी नहीं, हाजा हाजा मुहम्मदुन सैयदुल अंबिया, बहादा अलीउन सैयदुल औलिया, बाबुल अइम्मति ताहिरीन। नबी नू वेख के खजूर बोल पई। समझ आउंदी मेरी गल्लां? खजूर नाल दियां नू खजूरां नू कहंदी है नहीं, तुसी अपनी आकड़े जे गुच्छे लटका के खड़ी आओ, वेखो कौन कौन आया जे। एक खजूर बोल के कहंदी है, हादा मुहम्मदुन सैयदुल अंबिया, एक नबियां दा सरदार जे।
وہذا علی سید الاولیاء دوجا ولیاں دا سلطان جے ابو الائمات الطاہرین 11 اماماں دا باپ جے اس کھجور نے ہوکا دیتا نی کھجورو نی کھجورو ویندیاں نہیں نبی آیا جے ای ہوکا اسی دینے لجپال کی آمد مرحبا یہی گل اسی کھجور دے پیر بھائیاں مدینے دی کھجور بول کے کہیں دیئے نبی آیا جے نبیاں دا سلطان آیا جے نبی رک گیا علی نو ویک کے کہیں دا میرا رسول سنیے ہی کی بھی آندی ہے علی نے مسکرا کے کیا کملی والیا تیری آمد دا اعلان پہ کر دیئے دوجہ لفظائیں میلاد بھی پڑھ دیئے نبیاں دا سلطان آ گیا ہے گل دی سمجھ آ رہی اے نبیاں دا سلطان آ گیا جی میرے نبی نے کیا لی اے چونکہ میری آمد دا انہیں اعلان کر کے کیا حاضہ محمد سید الانبیاء کھجورو اے نبیاں دا سلطان آ گیا تے اے کھجورہ کھلوتی پہچانی نہیں جاندی اے دا نہ رکھ دئیے نما خطاب تیرے سامنے علی پاک کہنے لگے جی میں مرضی لاج پاؤ دی فرمایا اس کھجور دا نا ہے سیحانی سواد یہ ہے الفا ننیے نی سیحانی دا مان ہے نبی دی آمد تے رولا پانا لی مرضی آلے ہو میلاد ہی پڑھ رہا میں اے کھجور نبی دی آمد دا اعلان کرے تے او بے نام نہیں رہی دی تو تے انسان ہے جشن میلاد مصطفیٰ سید محمد علی نجم شاہ صاحب اجے تے میں مڈ پیا بننا نشانیاں دا مڈ کھجور بول کے کہیں دیا ہادا محمد سید الانبیاء اے نبیاں دا سلطان آیا میرے نبی نے کیا علی اے دا نام رکھ دے انہیں میری آمد دا اعلان کیتا اس کھجور دا نام سیحانی رکھ دیئے یاد رہے گا نبی نے رکھیا علی نے دسیا کوئی راوی کمزور تے نہیں بولو صحیح نبی نے رکھیا ہی جڑا آمد دا اعلان پہ کر دیئے میلاد پہ پڑھ دیئے میلاد کھجور سیحانی نبی پھر تر پہ منزل دے میں قریب پہنچ رہا ہوں ایک کھجور کو جا کے میرا نبی کھلو گیا فرمایا علی اس کھجور نال مینوں پیار ہے جے کھرک کسے مولوی نو ہوئے تے سید سامنے اٹھ کے کھلوئی مگروں نہ انجنج کریں اس کھجور نال مینوں پیار ہے میرے نبی نے کیا اے علی نے کیا اے کیڑی ہے فرمایا عجوہ ہے اے کیڑی ہے عجوہ ہے یا رسول اللہ توانو کیویں پیارے فرمایا العجوہ تو من الجنہ اوے دنیا دی ہے ہی نہیں رب نے میرے آن تو پہلے جنت دی کھجور مدینے کے لیے سمجھ آئیے میں پہلی نشانی مدینے چ جنت دی پڑھی ہے کھجور اے ہے جنت دی تھگا تے کتھے آ مدینے چ ہے جنت دی تے کتھے آ تے نا کیے عجوہ میرے نبی نے کیا جڑا 7 دانے دے سویرے سورج چڑھن لگیاں کھا لے عجوہ دے سورج ڈوبن تک زہر بھی پیو گے تے اثر نہیں کرے گا یار سوچی ذرا میں ایک گل کرنی ہاں تے پچا نہیں حدیث نہ ہوئے تے مینوں فیر مار نبی آتا ہے صبح سورج نکلن نال 7 دانے اے جنت دی کھجور ہے عجوہ اے دے 7 دانے کھا لے شام تک زہر اثر نہیں کرے گا جادو اثر
نہیں کرے گا. نعرہ لائیں مدینے تک تیری آواز جائے, نہیں کرے گا. اور ثابت ہویا جے مدینے دی تے کھجور ملا مشکل کشا ہے. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, جشن میلاد مصطفیٰ. سعد بن نبی وقاص بیمار ہو گئے رضی اللہ تعالیٰ عنہ. نبی آئے, سعد آندے نے میرے سینے تے سونے ہاتھ رکھیا تے ٹھنڈ پہ گئی تے فرمایا 7 کھجوراں لیاؤ اجوا دیاں. او مینوں کھوائیاں تے میں اٹھ کے بہ گیا. یاد رکھیا جے میں ٹیسٹ لے کے تقریر چھڑنی ہے تہاڈا, بول کے دسو مدینے چ جنت دی پہلی نشانی کی ہے اجوا. گج کے بولو اجوا. اے دنیا دی ہے ہی نہیں, اے جنت دی کھجور ہے. اللہ نے کیا سونیا تو مدینے جانا ہے نا تے تیرے غلام پھل منگن گے, مدینے دا کیوں کھوانا ہے, جنت دا کھوائیں. بولو سبحان اللہ. اجوا اے جنت دی پہلی نشانی ہے. کتھے دوجی لگا پڑھتے دے چٹ لگ جائے گا. دوجی نشانی امام الانبیاء فخر الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم غزوہ تبوک تو میرا نبی واپس آ رہے, اور لشکر نال صحابہ اکرام رضوان اللہ تعالی علیہ مجمعین دا ایک پہاڑی ہے مدینے دے باہر جنوں احد آندے نے. جنہ نا دا سنیا تے ہاتھ کھڑے کرو. سنیا جی لے ہن پچائیں. میرے نبی دے قریب آئے نے, لجپال نے اپنی ڈاچی, سجنا دی ڈاچی بدامی رہ گئی. آئے ہائے آئے, نبی نے ڈاچی روکی یا کسوا روکے, میرے نبی نے انگلی چکی ہے اود وال, فرمایا ہاذا جبل. سارے صحابہ کہندے نے یا رسول اللہ ادا مان ہے اے پہاڑے. فرمایا سونیا راہ چ کئی آئے نے, راہ چ کئی آئے نے. فرمایا سنو ہاذا جبل یحبو نا, اے پہاڑ میرے نال پیار کردا ہے. جاگو تے صحیح, اے پہاڑی میرے نال نبی نال تے پیار بڑے کر دے, بندے کر دے, بیبیاں کر دیاں, جن کر دے, درخت کر دے, جانور کر دے. اے ایڈا وڈا تے کمال نہیں, کمال اگے آ. حدیث سے آسیتا دیئے. فرمایا ہاذا جبل یحبو نا, اے پہاڑی او دی میرے نال پیار کر دیئے, نحبو ہو میں اے دے نال کردہ. چوپی کر گیا یار. میرے نبی نے فرمایا اے میرے نال پیار کر دیا پہاڑ ہوتا تے میں بولو میں اے دی نشانی کوئی پیار دی. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ایک یار پہلا میں پیار دی نشانی پڑھنا تھوڑا جا پریم بن جائے تے تاکہ تسی میرے نال رل جاؤ. سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وسلم ایک علی مرتضی دو میں اوت پہاڑی دے بیٹھے ہوئے نے. چپ کر گئے ہیں. اے میں پڑھن لگا ہوں جامع الموجزات چوں, اے پڑھن لگا ہوں امام ریاوی دی کتاب چوں, اے پڑھن لگا ہوں 375 سال پرانی کتاب چوں, اے پڑھن لگا ہوں سنیاں دی کتاب چوں. تسلی ہو گئی تے کتاب میری گڈی وچ کھرک ہوے تے ویکھ کے جان دئی. جڑی گل میں لگا پڑھن امام الانبیاء بیٹھے نے ایک نوجوان لڑکی حسین و جمیل رانجے آئے چڑھدی آؤندی ہے پہاڑی. میرے نبی دی انج اکھ پئی ماں زاگ دی سونی ڈورے والی. میرے نبی نے کہا یا علی اے کڑی انسان نہیں. کمال ہے یار, شکل انسان والی, لباس انسان والا, قد بت انسان والا, تے نبی پہندا جڑی کڑی ٹری ہوندی ہے نا ساڈے ول اے انسان ہے نہیں. اچھا یا رسول اللہ کی ہے؟ اینی دیر میں لڑکی قریب آ گئی, آ کے متھے تے ہاتھ رکھ کے کہندی ہے صلاتو وسلام علیکہ یا رسول اللہ. جا امام الانبیاء نو سلام کیتا, میرے نبی کول بہ گئی. میرے نبی نے فرمایا من انتی, تو کون ہے؟ کہنے لگی جو علی نو کہہ رہے سو سچ کہہ رہے سو, میں انسان نہیں جن. جاگدا جائی ذرا, انسان نہیں. میری عمر بڑی لمبی ہے یا رسول اللہ, میں نوح علیہ السلام دے ویلے دیاں. بول دے صحیح, میں اج دی نہیں. کدو دیاں؟
امام الانبیاء نے فرمایا پھر کیویں آئی ہے؟ کہن لگی کلمہ پڑھنا آئی ہوں تے اج تک میں کسے دا پڑھیا نہیں ہوں، اج تک میں کسے دا تے اج تیرا پڑھن آئی ہوں، اینے ہزار سال مینوں ہو گئے نے۔ میرے نبی نے فرمایا میرا کلمہ پڑھن دا تینوں خیال کیویں آیا؟ سن دیو پہ اے لڑکی بول کے کہن لگی کملی والیا مینوں اپنی طاقت تے ماں نے میں اڑدی جا رہی ہوں، ایک باغ آ گیا یمن دا، ایک باری کہہ سبحان اللہ، سونیا میرا دل کیتا میں آرام کراں، میں اتریاں باغ وچ، ایک گلاب دا پھل کھڑیا مینوں سونا لگا، میں قریب ہوئی حیران ہو گئیاں، اس پھل دی ہر پتی تے محمد تے علی لکھے اجے میں صدیق اکبر بھی پڑھنا ہے مدینے چ، ذرا صبر کر کے نال نہ ٹریا چلی، ہاں ہاں اس پھول دی ہر پتی تے محمد، میں نہیں لکھیا، میرے کو قسم چکوا لو جو میں لکھیا ہوگی تے پھول اپنے آپ لکھدا نہیں، جن نے انہوں پیدا کیتا لکھیا پھر انہیں ہونا ہے۔ اے جن نہیں آندی ہے، اے میرا کملی والیا نا ہے عارفہ، کی نا ہے؟ سارے بولیا جی لطف والی گل تے اگے آنا، کہن لگی کملی والیا میں اودیاں پتیاں وینیاں ہر پتی تے محمد صلی اللہ علیہ وسلم تے علی لکھے، میں وینیاں پئی انی دیر نو صبح دی ٹھنڈی ہوا دا چونکا آیا ہے، جا ہوا لگی ہے او پھول کھڑیا ہے، ہر پتی چوال آؤندی ہے الصلاۃ، نعرہ تکبیر، نعرہ رسالت، او دی ہر پتی چوں آؤندی آواز الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ۔ میں سوچیا نہیں عارفہ انی زندگی برباد ہو گئی جدے تے پھل دیاں پتیاں بھی درود پڑھ دیاں نے، چالو مدینے والے دے مرید بنیے، بولو سبحان اللہ۔ گلاں تین وہ سنانیاں نے جڑیاں تو سنیاں نہیں، لیکن بولدا جا تھوڑا جا۔ سرکار نے فرمایا پڑھ لا الہ، سبحان اللہ۔ دیکھیں ایک گل انہیں ہور کیتی ہے جیڑی مینوں تے پچ جانی ہے، لیکن میرے جان تو بعد کئیاں نوں نہیں پچنی، پر ہے کتاب وچ، جے تہاڈی موج ہوے تے میں اونوں پچا جاں، او تو نہیں آئی یہ کہن گے نال لے آندا سنارے پہلے نہ چپ کیوں بھائی، جے کہو تے میں پچا جاں، مولوی مسجد تے سری مسجد دا سیمنٹ سریا پچا جاندا، ڈکار نہیں ماردا، تے میں پچا جاں تے جے کہو تے اے کہندی ہے کملی والیا میں مدینے آن لئی اڈی، راہ وچ بہرے اکثر آیا سمندر، مینوں طاقت تے مان سی، میں کہ مدینے پھر جاواں گی، پہلا ٹبی مار کے ویکھے دے تھلے کی ہے، میں حوالہ دے چکیا سونیا، میں اتریاں پتال چٹا پتھر جدے اتے ابلیس بیٹھا، شیطان منہ دا دوجے پاسے سی، پچا لو گے نا، تے میں او دے کانڈ والے پاسے کھلو گئی، تے او کہن لگا مینوں پتہ ہے تو مینوں بخشنا نہیں، مینوں پتہ ہے تو انہوں نہیں پتہ بھی پیچھے کون ہے، عارف ہے، تے او پیاندا مینوں پتہ ہے تو مینوں بخشنا نہیں، پر میں بھی اوہی واسطہ پانے جڑا آدم پایا سی۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، جشن میلاد مصطفیٰ۔ مینوں پتہ ہے تو مینوں بخشنا نہیں، پر میں بھی اوہی آئے 5 تن دا واسطہ پانے جیڑا آدم پایا سی، جیڑا اٹھا تفسیر در منصور جلال الدین سیوطی دی، اٹھا روح المانی سید محمود علوسی دی، اوہی پانے نہیں تے آئی دے دور دی اعلی سنات اٹھا اوہی پانے، میں انہوں اگوں دی ہو کے پوچھیا وے ابولا حارس یہ دی کنیت ہے، یہ کون نے 5 تن؟ انہیں کہا چپ کرنی، انہاں 5 تن دا نام میں جدوں اتے ہوندا سا نا ہر تھان تے لکھیا سی، ایک گل کہہ کے تے میں اڈیاں تے تواڈے کول آ گئیاں، حضور مسکرا پے بھی سچ آکھیا سو، تے علی کہن لگے پھر وہ بخشیا جائے گا، نبی نے کہا نہیں،
ساڈا واسطہ پا کے بھی نہیں. فرمایا تیرا تے میرا فاطمہ تے حسن تے حسین دا نام رب نو بھلا دے گا. دا مطلب ہے جڑا انہاں دا نام بھول جائے او شیطان ہی. مرضی ہے تیری، مرضی ہے تیری. کتاب میرے کول ہی ویکھ، جامع المعجزات ہی 4 صدیاں پرانیاں. سب کچھ بھول جائیں جے سنیے تو آندا آج لے ان کی پناہ. آج مدد مانگ، آج لے ان کی پناہ، آج مدد مانگ. سارے مل کے پڑھو، آج لے آج مدد مانگ ان سے، آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے. کل نہ مانیں گے قیامت میں اگر مان گیا، کردہ امام الانبیاء 1، صدیق اکبر 2، فاروق اعظم 3، ذوالنورین عثمان غنی 4. کنے؟ صدیق اکبر، فاروق اعظم، ذوالنورین تے تیناں دا لاڑا میرا رسول. کنے ہو گئے؟ آئے نے اود پہاڑی تے. جاں اود پہاڑی نو پتہ لگا نا بھی میرے اوتے تے نلین لگی ہے نبی دی. سبحان اللہ کہی. جا امام الانبیاء دے قدم لگے اس پہاڑی نو، اے پہاڑی وجد جا کے رقص لگ پی کرن. میرے نبی نے اڈی ماری، فرمایا اس وقت یا عود فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ وَصِدِّيقٌ وَشَهِيدان. اوے عہد پیار وچ تمال نہ پاؤ، آرام نال کھلو جا، تیرے تے ایک نبی ہے، ایک صدیق، 2 شہید نے. پھر بول سبحان اللہ. اے اود پہاڑی بولو سبحان اللہ. موسیٰ علیہ السلام دے پرا حضرت ہارون علیہ السلام دی قبر اس اود پہاڑی دیا. بولو سبحان اللہ. جناب علی مرزا نے فرمایا کملی والے، عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ نے پوچھا کملی والے اے پہاڑ تواڈے نال پیار کردے؟ جاگی تسی اس پہاڑ نال پیار کر دے ہو. ایک کمال کیے آپ نے فرمایا ہاذا جبل من جبال الجنہ. وہ دنیا دا پہاڑ نہیں، اللہ نے جنت دا پہاڑ مدینے پیدا کی. چوپی کر گئے ہو جنہاں نو لطف آوندا تے سبحان اللہ کہو. اے کھجور اجوا جنت دی مدینے تے پہاڑ احد جنت دا. اج میں تینوں اے دساں پی احد پہاڑی بنی کیویں. اجے تے میں بڑیاں نشانیاں پڑھنیاں نے تو یار پہلی تے تھک گیا. میں تینوں دساں موسیٰ علیہ السلام نے کیا رب آرینی، اے پروردگار مینوں اپنا جلوہ وکھا. اللہ نے کہا لن ترانی، نہیں ہرگز نہیں، تو مینوں ویکھ سکدا نہیں. یا اللہ ویکھنا ہے، نہیں ویکھ سکتا، ویکھنا ہے. فرمایا اچھا پھر پہاڑ نو ویکھ. او دا نام کی سی؟ صدقے جاواں تواڈے اے تربیت ہے ساڈی. اے او دا نام طور سی چاچا، احد نہیں. کی نام سی اس پہاڑ دا؟ کوطور. بولو کی سی؟ کوطور. فلما تجلی ربہ للجبل جعلہ دکم وخر موسیٰ صائقا. اللہ نے ماری تجلی تے پہاڑ تور دے ٹوٹے ٹوٹے ہو گئے. او دے چو 6 ٹوٹے اڈے، 3 مکے ڈگے، 3 مدینے ڈگے. تور پہاڑ دے 6 ٹوٹے. تانوں پتہ ہے نا گلاں دا کنے؟ 6. 3 اڈے مکے ڈگے، 3 اڈے مدینے ڈگے. مکے والے 3، ایک دا نام جبل سوری، ایک دا نام جبل سبیری، ایک دا نام جبل ہرائی. مدینے والے ایک دا نام جبل رضویہ یا رضوی، ایک دا نام جبل برکانی تے تریجے دا نام جبل احد. اے دا مطلب ہے طور پہاڑ جنت دا پہاڑ ہے، اے احد پہاڑ جنت دے پہاڑ دا ٹکڑا ہے. یا رسول اللہ تواڈے نال پیار کردا ہے. آئے سمجھ دے
پہاڑ نے پیار کیتا پہاڑ نے بندے نے نہیں تے اینو کچھ لبے گا کوئی فائدہ ہے وے میرے نبی نے کیا قیامت آئے گی تکون الجبال کالعہن المنفوش پہاڑ انج ہو جان گے جویں روئی دیاں پنڈاں اڑدیاں پھردیاں نے ہوا وچ اے نہیں اڈے گا ایک بار سبحان اللہ گئی میرے نبی نے فرمایا جدوں قیامت دا زلزلہ آئے گا اوے کائنات بڑے بڑے پہاڑ اے روح دے گولے بن کے ہوائے چڑ جان گے اے کملی والیا احد پہاڑ آپ نے فرمائے احد پہاڑ اللہ باب من ابواب الجنہ اے قیامت والے دن جنت دے دروازیاں وچوں ایک دروازے تے پہنچ جائے گا نبی دے عاشقاں نو جی آیا نو کہے گا ادھر دے دے یار تو لالا پانی سمجھ آ رہی ہے نہیں ذہن جا رہے گا اے او پہاڑ قیامت والے دن پتہ لگا اگر وٹیاں دا بنیا آیا پہاڑ میرے نبی نال پیار کرے او فنا نہیں ہوندا قیامت والے دن جنت دے دروازے تے ایک حدیث میں پڑھی جدا میں اگے نہیں سی پتا بڑا لطف آیا اور وہ حدیث کی سی کہ جدوں اود پہاڑی کو تہاڈے جو اگر حاجی جائے تے سن لو اود پہاڑی کو جاؤ تے میرے نبی نے کیا چونکہ میں دے نال پیار کرنا اے دا کوئی نہ کوئی میوہ ضرور کھایا کرو صحابہ نے کہا یا رسول اللہ جی کچھ نہ لبے فرمایا اوتھے جڑی کاہ ہوگی اے اودی 3 تیلے پٹ کے کھا لیا جی حد ہو گئی یار حد ہو گئی حدیث وچ نہ ہوے میں مجرم اوے پیار کرے مصطفیٰ نال اس پہاڑی دا کاہ بھی ثواب ہو جاتا ہے کھانا کنے میں گنے نے جی یا اللہ تو 2 کنے اجوا کھجور جنت دی مدینے وچ 1 اود پہاڑ جنت دا مدینے وچ 2 اے نبی دے آن تو پہلے جنت دیاں نشانیاں بولو سی سبحان اللہ آن میں 3 نشانی لگا پڑھن جدے دے ذرا جھڑ دیر لانی ہے میں مدینے دے اندر امام الانبیاء دے آن تو پہلے 22 کھوہ سن نویں چیز ہے پتہ نہیں تین لطف نہیں آ رہا کنے سن 22 کھوہ کنے اونا وچوں آپاں اونا 3 دا پڑھنا ہے جنہ دا جنت نال تعلق ہے تے ایک اونا وچوں اے آ جڑا دنیا دا ہے ہی نہیں ہے ہی جنت دا جے تینوں پتا تے تو دس بعد چ نہ کہ مینوں بھی آندا سی کھوہ 22 نے جنہ وچوں 3 میں پڑھنے نے 2 دا جنت دے نال تعلق ہے تے ایک ایتھوں دا ہے ہی نہیں کتھوں دا ہے یا اللہ کمال ہو گئی ایک ہی کیتا ہی فرمایا میرا یار بشر ہوندا تے مدینے دا پانی پیندا رہندا اے مخلوق ایتھوں دی سی اسی پانی بھی ایتھوں دا ہی بھیجیا اے ایسی یار ایتھوں دا کھان لی کھجور ایتھوں دا یار ایتھوں دا سی اے پہاڑ ایتھوں دا پانی پینا ساسو اسی پانی بھی میرے ورگا گناہگار نیسلے دی بوتل نال چکی پھردا ہے تے جے نہ ہوے تے گھردیاں نوں کہیدا 2 منگوا دیو تے رسول اوتھوں دا سی مرضی ہے تیری اوے میں پڑھن لگا مدینے دے کھوہ مدینے کھوہ نو عربی چ کہندے نے بیر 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 کنے بیر نہیں بیر کنے 3 بیر عریس 1 بیر روما 2 بیر غرس 3 عریس 1 کھو نمبر 2 روما 2 تے تیسرا غرس میں عریس لگا پڑھن پھر اس تو بعد روما پھر او دے تو بعد غرس جے موج ہوئے تے پڑھا چونکہ چیز نمی ہے تینوں لطف نہیں آ رہا اے امام الانبیاء نکلے نے اپنے مکان تو اگے ایک آدمی اے عریس یہودی سی او دے نا دی وجہ تو اس خون بیرے عریس کی دے اس عریس دی وجہ تو روما دی وجہ تو بیرے روما سی تے عریس دی وجہ تو بیرے عریس سی جا امام الانبیاء اتھے آئے ایک آدمی کھو تو ڈول پانی دا پیا کڑ دے تو سبحان اللہ دے گئے سرکار نے ادھے کلو پانی لیا میرا ویکھی ایک گھٹ پیتا کرولی کر کے نا کرولی شریف
اس بوکے وچ سٹی، وہ کہندا حضور کی کراں؟ فرمایا کھوئی سٹ دے۔ پھر سمجھ ہوئے، آپ نے اپنا لعاب مبارک وہ دے وچ ملایا، پاک نبی نے فرمایا اینو وچ سٹ دے کملی والیا، کیوں؟ فرمایا میٹھا ہو جائے گا۔ سلطان باؤ کہندا کھارے کھو کدی میٹھے نہ ہوندے، پاویں سہ منا کھنڈ پائیے ہو، ایتھے رسول دی تھک پہ جائے۔ اوہ آ میں تن دساں، یا رب العالمین نے اپنے امام الانبیاء محبوب نو بنایا، اللہ نے کیا بھی بات تھوڑی جی تھوک دئی ہے نا موضوع؟ ایک کی کرنا ہے؟ اللہ نے فرمایا ان اللہ خلق من لعاب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نہار الجنت، سونیا تھوک دے میں جنت دیاں نہراں بناواں۔ ہون سمجھ آئی ہے اے دی تھوک نال خوہ مٹھے کیوں ہوندے سن؟ بولو اے سبحان اللہ۔ سرکار آئے اس خوہ تے، آئے بیرے عریس تے، گل سنی حضور نے کیتا کی اپنے نالین اتارے، بنیرہ ہوندہ نا خوہ دا انہوں کی چیزیں مڈیر مانڈ کیاں دے خوہ دا مانڈ میرا لویکھی سرکار نے نالین اتارے، اے چادر مبارک پنڈلیاں توٹی کیتی، لتاں شریف ویچ لمکائیاں تے آپ اتے بہ گئے۔ جاگدا جائی کدے تے؟ بیرے عریس تے بہ گئے۔ صحابی نائے ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ اے پیا سوچ دے بھی آج میں نا سارا دن نبی دی دربانی کرنی ہے۔ ناتا صبح دی نماز پڑھ کے غسل کیتا، وضو تازہ کیتا، کپڑے پالے تے ٹر پیا نبی دی خوشبو تے، لبدا لبدا چار دواری سی تے بوہا لگا سی، کہندا جا میں بوئے تو چاتی ماری تے سونا بیٹھا سی۔ حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ نے فرماتے ہیں میں بیرے عریس تے اندر آ گئے، جا کے کریم متھے تے ہاتھ رکھ کے کیا سونے السلام علیکم، میرے نبی نے سلام دا جواب دیتا، میں جا کے بوئے تے بہ گیا بھی دربانی جو کرنی، مطلب سمجھ گئے کی ہویا؟ کنڈی کھڑکی میں کھول لیا نہیں، کہندے میں اونجی ٹریا سرکار دے کول آ کے کیا سونے کنڈی کھڑک دیئے بھئی کھولا، میرے نبی نے کیا کھول بھی تے جڑا بندہ باہر کھلوتا ہے انہوں ایک کہیں انتا فی الجنہ تو جنتی ہیں تے آ جا۔ کمال علی گل ہے بھائی۔ امام الانبیاء نے فرمایا جڑا بندہ کنڈی پہ کھڑکان رہے وہ انہوں پہلے جنتی بشارت دے پھر انہوں کہہ لنگ گیا۔ ابو موسیٰ اشعری سوچ دے نے کڈا مقدر والا بندہ بھائی باہر جنہوں رسول پہ آندا بھی تو جنتی ہیں، میرا بھرا وڈا وضو پیا کردا سی اللہ کرے وہی ہوئے، کہندے نے میں سوچدا سوچدا بوئے تے آیا جا میں کنڈی کھولی تے اگے ابو بکر صدیق ہے۔ سبحان اللہ تے کہ میں کیا کملی والا فرماندا ہی جنتی ہے، آ اندر لنگاؤ امام الانبیاء دا یارے غار، سبحان اللہ کہ صدیق اکبر رضی اللہ تعالیٰ نو اندر آئے، اے لجپال نو سلام کیتا، یار دیاں داواں پیاریاں دیاں نے، اے در نبی بیٹھا ہے تے نالی اس سے طرح جتی لائی اونجی اتاں کیتا تحمد تے سجے پاسے یار دی سنت ادا کر کے بیٹھ اجے دوویں محب دے محبوب بیٹھے نے، پھر کنڈی بولو پھر کنڈی کھڑکی، میں پھر آیا، میں کہا حضور کنڈی پھر پہ کھڑک دی تے دل میرے چاہیا بھی ہونی میرا بھرا آ جائے میرے مگر حضور نے فرمایا جا جڑا کنڈی پہ کھڑکاندا ہے اینوں بھی کہہ تو جنتی ہے۔ یار رحمانی اے جنت ونڈن دیا وہ چوپے، اے ونڈن دیا وہ نہیں پیاندا بھئی تو کون ہے، اے تسبیح میری ہے تے رحمانی کوے اڑے آئے آ لے جا، میں کہا ہیں وہ یہ کیوں؟ تے جے میں چپ کر رہا یا میری کوئی مجبوری ہے تے یا میرا ایدہ ونڈیا کچھ نہیں، فرمایا جا اینو کہہ تو بھی جنتی ہے تے اینو کہہ لنگ گیا، کہندا میں جلدی جلدی کیا کنڈی کھولی تے ویکھیا تے عمر فاروق نے، فاروق اعظم نے میں کیا کملی والا آندا سی انتا فی الجنہ مبارک ہو بھی لنگ گیا ہو،
इन्हें भी उस तरह नलैन अपनी उतारी ते खब्बे पासे रसूल दे ए बह गया, मैं फिर बूहे ते बह गया, फिर कुंडी खड़ गई, कितनी वारी, तीजी वारी, मैं क्या होनी भरा आ जा भी मेरे मगर मगर अगे तू रहिंदा नहीं, पर जिन्हां दी रब ने ड्यूटी लाई सी आउणा ते उन्हां ने सी। मैं क्या सोनिया हुण की हुक्म है, फरमाया जिहड़ा होना आया ना इनू कह तू ही जनती है, पर तेरे ते मुसीबतां आउणगियां हौसला रखी। मैं कभी ये केड़ा भाई जेड़ा जनती भी है ते मुसीबतां भी आउणगियां। गया जदों मैं दरवाजा खोलिया तो उस्माने गनी रजी अल्लाह ताला ये भी आ गए, ये आके इमामुल अंबिया दे सामने बह गए, एक सज्जे एक खब्बे एक सामने। अबू मूसा शरी कहंदा मैनू समझ आ गई भी कबरां इंजी बनन गियां, एक सज्जे जे गया ते एक यार दे खब्बे ते एक महबूब दे जेड़े गए होए सामने जन्नतुल बकीए च। ए आप पीरे बेरे अरीस हजरत उस्मान गनी रजी अल्लाह तआला अन्हु दा दौर आ गया। मुंदरी हाथ च पाई है, ये ओ मुंदरी है जिहड़ी पहला नबी दे हाथ ही सी, फिर सदीक अकबर रजी अल्लाह तआला अन्हु दे हाथ ही सी, फिर फरूक आजम दे हाथ ही सी। उत्ते लिखिया सी अल्लाह, थल्ले लिखिया सी रसूल ते थल्ले लिखिया सी मुहम्मद। ए मुंदरी पाइए आ मैनू वेख उस्माने गनी उंजी यार दी नकल उतार के बैठे ने, लत्तां विच लमकाइयां ने ते इंज मुंदरी फेरदे ने पे हाथ च बेरे अरीस ते मुंदरी विच टह पई, मुंदरी टह पई जागी। 12 वारी इस खूह दा पानी कढ़िया, मुंदरी नहीं लभी, मुंदरी गुआच गई, फितने आ गए। ये मुंदरी मुश्किल कुशा सी। हाय हाय हाय, अगर लभे ना देवबंदियां दी किताब विच मैं देवबंदी बनांगा, वाबियां दी किताब विच ना लभे मैं वाबी बनांगा, ते जे लभ जाए ते जिन्ना चिर मुंदरी रही है मुसीबत नहीं आई। मुंदरी डिग पई है, मुसीबतां आ गईयां ने। मुंदरी दे उत्ते मुहम्मद लिखिया सी, जिदा नाम मुश्किल कुशा है। आओ पढ़े लिखे सैयद नूं भाभी कर लो, वखाओ, अगर ना होवे ए होई मुंदरी इसे किस्म दी हजरत सुलेमान दे हाथी सी अलैहि सलाम दे, जदों ओ गुम हो गई मुसीबतां आ गईयां। अली पाक सुते ने। पर अगर आपने अभी तक हमारा चैनल सब्सक्राइब नहीं किया तो अभी सब्सक्राइब करें और बेल आइकॉन को क्लिक करके हमारी लेटेस्ट वीडियोस के बारे में अपडेट जानें। सब्सक्राइब कीजिए और हम आपको लिए चलेंगे आपकी फेवरेट वीडियो की तरफ। अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद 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 अल्लाहुम्मा